پانی پیا کر، کھانا کھایا کر، لیکن حق وراثت نہ دبایا کر۔ نبی پاک علیہ السلام اپنی بیٹی نو مل واسطے جاندے، اور حدیث پاک دے اندر آندا ہے نبی پاک مل واسطے جاندے تے بیٹی اٹھ کے استقبال کر دی، تے بیٹی مل واسطے آندی تے میرے پیغمبر اٹھ کے استقبال کر دے۔ واہ سونیا تیرے گھرانے تو صدقے جاواں۔ ساڈا دین محمد، ایمان محمد، سانو جان تو پیارے، ساڈی جان محمد، محمد دی جیڑی جائیں حسنین دیو مائے، جدا نام فاطمہ حسنین دیو مائے۔ قال اللہ تعالی والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الخلق وخاتم النبیین، وعلی الطیبین الطاہرین، وعلی اصحابہ الصادقین المؤمنین، ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا، وأوزعنا شكر ما آتيتنا، اللهم انهج لنا سبيلا يهدي إليك، وافتح بيننا وبينك بابا نفد منه وليك، لك مقاليد السماوات والأرض، وأنت على كل شيء قدير۔ اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى أو كما قال الله تعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اصحاب دی دردہ نوکر بن ایمان دی کوئی معراج بنا صدیق دی عظمت برحق من فاروق نو سردہ تاج بنا عثمان غنی دی عزت کر حیدر نو دلدار راج بنا جاویں جنت وچ نال انہاں دے تو انج دا یار مزاج بنا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دندر التجا ہے پروردگار عالم ساڑا سارے اندہ اجدہ اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دندر قبول و منظور فرما کے ساڑے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے جو میں بیان کراں اللہ تعالیٰ شرع صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے خطبے دے اندر قرآن پاک دے دو مقامات تو تلاوت کرن دی سعادت حاصل کی تھی اللہ تعالیٰ نے ان دونوں آیات دے اندر نبی پاک علیہ السلام دے اہل بیت اور آپ دے
قریبیاں دا تذکرہ فرمایا۔ محرم الحرام دا مہینہ اسلامی سال دا پہلا مہینہ، یہ مہینہ جو ہی اس دا آغاز ہوندا ہے، مختلف قسم دے لوگ مختلف عقائد دا اظہار کردے نظر آندے۔ بعد ایسے لوگ جڑے اہل بیت دی محبت دے اندر اس قدر آگے چلے جاندے نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے عظیم صحابہ انہاں دے بارے نازیبہ گفتگو کر دن، انہاں دے ایمان دے بارے گلاں کر دن، اور کئی ایسے لوگ صحابہ کرام رضوان اللہ کی علیہ مجمعین دی محبت دے اندر اہل بیت دے افراد دے بارے اچھی گفتگو نہیں کر دے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے اہل بیت دی محبت دا بھی حکم فرمایا اور اپنے صحابہ دے احترام دا بھی پیغام دیتا ہے۔ حوالے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ کو بیان کردے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام مکہ مدینے دے درمیان ایک تالاب جنوں خم کیا جاندا ہے، رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے اتھے ایک خطبہ ارشاد فرمایا۔ آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے، انی تارکن فیکم ثقلین، میرے صحابہ میں تواڈے اندر دو بھاری چیزاں چھوڑ کے جا رہے ہیں۔ اولہما کتاب اللہ، پہلے نمبر تے اللہ دی کتاب، فیہ الہدی والنور، ادھے اندر ہدایت بھی ہے اور نور بھی ہے، انہوں مضبوطی نال پکڑ کے رکھنا ہے اور ادھے تے عمل کرنا ہے۔ اور دوسرے نمبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے اہل بیت، نبی پاک نے اہل بیت نال محبت کرنی ہے، اور 3 مرتبہ نبی پاک نے فرمایا، اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی، میرے صحابہ میرے امتیوں، میں اپنے اہل بیت دے معاملے دے اندر تانوں اللہ دا واسطہ دینا، میرے اہل بیت دے معاملے دے اندر اللہ دے کولوں ڈردیاں رہنا۔ ہن اس حدیث پاک دے اندر 2 باتاں بیان ہوئی نے، پہلے اللہ دا قرآن، پھر اہل بیت۔ جڑا بندہ اللہ دا قرآن پڑھ دے، انہوں سمجھ دے، وہی اہل بیت دی عزت احترام کر سکتا ہے۔ قرآن پاک پڑھن تو بغیر اہل بیت دا عزت مقام سمجھ آ سکتا۔ حضرات قرآن پاک نے اہل بیت دے مقام نو بیان فرمایا۔ اسی طرح نبی پاک نے فرمایا، والذی نفسی بیدہ، میں نو قسم اس ذات دی جدے ہاتھ دے اندر محمد دی جان صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا جدے دل دے اندر میرے اہل بیت دے بارے بغض دے، او دا ٹھکانہ جہنم۔ اور اہل بیت دے حوالے میں تو 2 حدیثاں سنائیاں۔ وہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اصحاب دے بارے آپ دا فرمان سماعت فرمانا، آپ نے فرمایا، لا تسبوا اصحابی، میرے صحابہ نو برا کہنا نہیں کہنا۔ دوسری حدیث کے اندر آپ نے فرمایا، اکرموا اصحابی، میرے صحابہ دی عزت کرنی ہے، میرے صحابہ دا احترام کرنے۔ اس واسطے اہل بیت اور صحابہ دی محبت ہر اہل ایمان واسطے ضروری ہے۔ جس دل دے اندر نبی پاک دے کسے ایک صحابی دے بارے، نبی پاک دے اہل بیت دے کسے ایک فرد دے بارے بھی بغض دے، وہ بندہ بے ایمان ہے، کیونکہ ایمان اور دین نال جڑن واسطے صحابہ نال اہل بیت نال جڑنا ضروری ہے۔ صحابہ نے سانو دین دسیا، اہل بیت نے سانو دین دسیا، اور حضرات بندہ اہل بیت تو ٹوٹ جاندے پھر بھی دین کامل حاصل نہیں کر
سکدا بندہ صحابہ تو ٹوٹ جاندے پھر بھی دین تک نہیں پہنچ سکدا کیونکہ کئی سارے مسائل نبی پاک دے اہل بیت نے بیان کیتے مثلا غسل دے مسائل نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اہل بیت آپ دے اہل خانہ بالخصوص حضرت عائشہ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے بیان فرمائے اسی طرح عقیدے دیاں باتاں کئی حضرت علی رضی اللہ تعالی عنہ نے بیان فرمائیاں وتراں دی دعا نبی پاک دے نواسے نے دسی اسی طرح نبی پاک دی فجر آپ دی ظہر آپ دی عصر مغرب عشاء تہجد اشراق نماز جنازہ نماز عیدین نبی پاک دیاں خوشیاں غمیاں آپ دے لیل و نہار نبی پاک دے شب و روز آپ علیہ الصلوۃ والسلام امن دے اندر جنگ دے اندر ان حالات نو نبی پاک دے صحابہ نے بیان کیتا ان ہستیاں دنوں کسے نالوں بھی ٹوٹاں گے دین نالوں ٹوٹ جاواں گے ایمان نالوں ٹوٹ جاواں گے انہاں نال اپنا تعلق رکھنا ہر مومن واسطے ضروری ہے نبی پاک دے اہل بیت نال محبت کرنا نبی پاک دے صحابہ نال پیار کرنا آئیے حضرات میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دنوں اور آپ دے اہل بیت دنوں ایک ہستی دا ذکر کرنا چاہنا جنہاں نو سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ کیا جاندے اے نبی پاک دے عظیم صحابی نے جڑے نبی پاک دے صحابی بھی نے اور میرے پیغمبر دے اہل بیت دے فرد بھی نے اور قرآن پاک دیاں جنیاں آیات صحابہ دی عصمت دے اندر نازل ہویاں حضرت علی رضی اللہ تعالی کو ان آیات دے حقدار تصویر اور تفسیر نے اور اہل بیت دے بارے جنیاں آیات نازل ہویاں بالخصوص وہ آیت جس اندر اللہ تعالی نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا محبوب جی اعلان کر دیجئے لا اسألکم علیہ اجرا میرے امتیو میں تواڈے کولوں اجرت نہیں منگدا مزدوری نہیں منگدا درم و دینار دا تقاضا نہیں کردا بس اللہ دے کہن تے میرے پیغمبر نے اپنے امتیاں نو رب دا قرآن پڑھ کے سنایا الا المودۃ فی القربى فرمایا میرے قریبیاں نال پیار کرنے میرے قریبیاں دی عزت کرنی ہے میرے قریبیاں دا احترام کرنے آپ دیاں 11 یا 13 بیویاں انہاں دا احترام عزت لازم ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں 4 بیٹیاں آپ دیاں قریبی نے انہاں دا عزت احترام لازم ہے میرے پیغمبر دے 3 بیٹے انہاں دی عزت احترام انہاں نال پیار کرنا ضروری ہے میرے پیغمبر دے 3 داماد انہاں دی عزت احترام کرنا ضروری ہے آل جعفر دا احترام ضروری ہے آل عباس دا احترام ضروری ہے آل عقیل دا احترام ضروری ہے آل علی دا احترام ضروری ہے کیونکہ اللہ نے قرآن پاک کے اندر اعلان فرمایا توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کہہ دیجئے لا اسألکم علیہ اجرا میرے امتیوں میں تواڈے کولوں کسے قسم دی کوئی مزدوری نہیں مانگدا بس اللہ دے کہن تے تقاضا ہے میرے قریبیاں نال پیار کرنے میرے قریبیاں دا احترام کرنا ہے میرے قریبیاں دی عزت کرنی ہے اللہ دی گل کی ہے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا
فرمایا اللہ تعالی نے ارادہ کر لیے نبی پاک دے عقل بیب نو پاک کر دیتا دے کمال دا پاک کرنا ہر قسم دی نجس تے ہر قسم دی گندگی ہر قسم دی غلاظت تو نبی پاک دے عقل بیب نو پاک کر دیتا دے اللہ دا ارادہ رب جس کم دا ارادہ کر لیندے وہ کم ہو جاندے میرا ایمان ہے میرے پیغمبر دا سارا گھرانا پاک ہے میرے پیغمبر دے عقل بیب دے تمام افراد پاک نے سیدنا علی رضی اللہ عنہ کو اے بھی میرے پیغمبر دے عقل بیب دے اندر سیدنا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ کو بیان کر دینے لما نزلت هذه الآیہ فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے جتوں آیت مبالہ نازل ہوئی نا نبی پاک علیہ السلام نے اپنے نواسیاں حسن و حسین نو ہی بلا لیا رحمت کائنات نے اپنی بیٹی فاطمہ نو ہی بلا لیا میرے پیغمبر نے اپنے علی نو ہی بلا لیا تے آپ فرماتے نے اللہم خاؤلائی اخلی اللہ حسن بھی میرے عقل بیب دے اندر اللہ حسین بھی میرے عقل بیب دے اندر اللہ فاطمہ بھی میرے عقل بیب دے اندر اللہ میرے علی بھی میرے عقل بیب دے اندر دوسری روایت نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ حضرت ام سلمہ رضی اللہ عنہا کا بیان کر دیا نے ایک دن نبی پاک علیہ السلام نے اپنی چادر دے نیچے حضرت علی نو لے آؤ حضرت فاطمہ تے حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہم نو لے آؤ کہ نبی پاک علیہ السلام قرآن پاک دی آیت پڑھ دینے انما یرید اللہ یذکبانکم الرجس اہل البیت میرے پیغمبر السلام نالے فرما دینے اللہم خاؤلائی اہل بیتی اللہ میرے عقل بیت نے اللہ اکبر اللہ ایتھوں بھی پتا چلے آؤ حضرت علی میرے پیغمبر دے عقل بیت دے اندر تیسری روایت حضرت عائشہ بیان کر دیا نے وہ دا مفہومی کو جنج دائے میرے پیغمبر نے انہا چارہ خستیاں نو اپنی چادر دے نیچے لے آئے تے آپ فرماتے نے فَذَهَبَ عَنْهُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ اللہ میرا دل کر دے میرے حسن نو بھی پاک کر دیتا دے اللہ میرا دل کر دے میرے حسین نو بھی پاک کر دیتا دے اللہ میرا دل کر دے میری فاطمہ نو بھی پاک کر دیتا دے اللہ میرا دل کر دے میرے علی نو بھی پاک کر دیتا دے اللہ فرماتے نے انما یرید اللہ یذکبانکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرماتے نے سونے ہو اساں تواڈے کرانے نو پاک کر دیتا اللہ کو اکبر اللہ کائنات دے لوگوں کون نے سیدنا علی رضی اللہ عنہ نبی پاک نے السلام دے صحابی فرماتے نے بچیاں دندروں سب تو پہلا کلمہ پڑھن والے سیدنا علی رضی اللہ عنہ اسلام دی تاریخ لکھی جا چکی ہے اللہ کو اکبر اللہ مرداں دا نام بھی لکھیا جا رہے ہیں عورتاں تے نام ہی لکھے جا رہے نے جواناں تے بھی نام لکھے جا رہے نے بچیاں تے نام بھی لکھے جا رہے نے تے جدوں اسلامی تاریخ دا آغاز ہوندے بڑیاں دی گل آندی ہے تے سب تو پہلا نمبر کلمہ پڑھن دے اندر حضرت ابو بکر دا نظر آندا ہے اگر خواتین دا ذکر ہوندا ہے تے پہلا نمبر اما خدیجہ دا نظر آندا ہے اگر بچیاں دا ذکر ہوندے تے پہلا نمبر حضرت علی دا نظر آندا ہے اگر غلاماں دا ذکر ہوندے تے پہلا نمبر میرے پیغمبر دے زید دا نظر آندا ہے حضرت علی رضی اللہ عنہ عظیم ہستی نے جنہ پہلا کلمہ پڑھیا تے کون لوگ نے جنہ دے بارے قرآن کہندا ہے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنهم ورضوا وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها ذلك الفوز العظيم
فرمایا پہلا پہلا کلمہ پڑھن والے پاویں مہاجر نے پاویں انصار نے دین دے نیکی دے معاملے دے اندر انہاں دی پیروی کرن والے سارے صحابہ دا ذکر کر کے اللہ فرماندے نے رضی اللہ عنکم ورضوا عنہ اللہ انہاں تیرا دی رب تیرا دی اور جتھے کائنات دا رب ابو بکر تیرا دی ہو گئے عمر تیرا دی ہو گئے عثمان تیرا دی ہو گئے ہوتے اللہ علی تے بھی راضی ہو گئے نے رضی اللہ خدانو اگے اللہ فرماتے نے وَأَعَدَّ لَكُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ اس دنیا تے چل دے پھر دے نے اللہ نے نواز تے جنت دیاں کوٹھیاں تے مال بڑھا دیتے نے وہ دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے کتنی اللہ تعالیٰ انہاں دا تذکرہ کر رہے نے اللہ فرماندے نے فرمایا وَالَّذِينَ آمَنُوا وَقَاجَرُوا وَجَاهَدُوا فِي سَبِيلِ اللَّهِ وَالَّذِينَ آوَوا وَنَصَرُوا أُولَئِكَ هُمُ الْمُؤْمِنُونَ حَقًّا لَهُم مَّغْفِرَةٌ وَرِزْقٌ كَرِيمٌ فرمایا جڑے ایمان لے کر کے آئے ایمان لے آن دے بعد ہجرت کی تھی ہجرت کرم دے بعد اللہ دے رستے دندر جہاد کیتا او لوگ جنہ جگہ دیتی تے مدد کی تھی انصار مہاجرین دا ذکر کر کے اللہ فرماندے نے اولئک هم المؤمنون حقا یہ سارے سچے مومن نے اور جتے ابو بکر سچے مومن نے عمر سچے مومن نے عثمان سچے مومن نے اوتے میرے علی بھی سچے مومن نے رضی اللہ خدان کو اللہ دی قسم صحابہ نال پیار کریا کر صحابہ نال محبت کریا کر کسے کسے صحابی دے بارے اپنے دل کے اندر برا خیال نہیں لے آنا شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والدے سونے رشتے دار ہیں شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والدے سونے رشتے دار گن روگا ماؤ بینکم پڑھ ذرا قرآن وچ ایڈی شان والے آندے شک نہ کر ایمان وچ روگا ماؤ بینکم پڑھ ذرا قرآن وچ ایڈی شان والے آندے شک نہ کر ایمان وچ تیوی سال نال مصطفیٰ دے گئے گزار ہیں تیوی سال نال مصطفیٰ دے گئے گزار گن سونے کملی والدے سونے رشتے دار گن اور کل سگا بجنتی گن ساڑھائے ایمان گئے کل سگا بجنتی گن ساڑھائے ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان گئے مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار ہیں مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار گن سونے کملی والدے او سونے رشتے دار گن سونے کملی والدے او سونے رشتے دار اے شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے اے شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے بڑا قابل تو جو جملہ انشاءاللہ کلیجے ٹھنڈ پہ جانی ہے اے شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ پاک دین دے صحابہ پاک پورے ذمہ وار ہیں
دین دے صحابہ پاک پورے ذمہ وار گن سون کملی والدے او سون رشتے دار گن قال اللہ تعالی والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ نبی پاک نے صلوات و سلام دے علی کائنات دے لوگو عظمت والے پہلا کلمہ پڑھن والے لوگاں دے اندر انہاں دا نام پہلا ایمان لے آن والیاں دے اندر انہاں دا نام ہجرت کرن والیاں دے اندر انہاں دا نام بلکہ ہجرت حضرت علی دی بڑی خاص ہجرت ہے میرے پیغمبر صلوات و سلام نے ہجرت دا پروگرام بنائے ادھر دشمن تلواراں لے کے کھڑے نے آپ فرماندے نے علی سونیا آ میری چادر لے تے میری چار پائی تے لیٹ جاؤ میرے بستر تے لیٹ جاؤ اے کچھ امانتاں نے مکے والیاں دیاں اے امانتاں اپنے کول رکھ لے انہاں دیاں امانتاں واپس کر کے تے واپس مدینے آ جانا ساڈے پیچھے مدینے آ جانا اللہ اکبر بار تلواراں نے تے حضرت علی اندر لیٹے نے واہ علی تیری ہمت تو صدقے جاواں واہ علی تیرے حوصلے تو صدقے جاواں واہ علی تیرے صبر تو صدقے جاواں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کسی نے پوچھیا علی جی بار لوگ تلواراں لے کے کھڑے سن تے تسی اندر آرام نال سوتے سو تانوں نیند بھی آئی کہ کوئی نہیں فرماندے نے جویں دی نیند اس دن آئی ہے اون دی ساری زندگی نہیں آئی گل کی ہے کہن لگے سونے نے فرما دیتا سی علی لوگاں دیاں مامتاں دے کے تے مدینے آ جانا مینوں یقین ہے اپنے نبی دی زبان تے میں مدینے ضرور جانے اللہ اکبر اللہ سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ کائنات دے لوگو اللہ نے کیڑیاں فضیلتاں نال نوازیا کیڑیاں عظمتاں نال نوازیا رحمت کائنات نے صلوات و سلام دے صحابی حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے میرے توڑے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے پیارے علی میرے پیغمبر نے صلوات و سلام دے پیارے علی نبی پاک نے انہاں دا لقب انہاں دا نام ابو تراب رکھیا ہے رحمت کائنات دے علی نو اے لقب تے نام بڑا پیارا لگدا سی جڑا بندہ حضرت علی نو ابو تراب کہہ کے بلاندا سی حضرت علی بڑے خوش ہویا کر دے سن حضرت ساغل فرماندے نے واقعہ کچھ اس طرح ہے ایک دن میرے پیغمبر اپنے گھروں نکلے نے چل دے نبی پاک حضرت فاطمہ دے گھر دے اندر رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی دے گھر دے اندر رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیٹی دے گھر دے اندر اپنے داماد دے گھر دے اندر میرے پیغمبر اپنی بیٹی نو ملن واسطے گئے نے کائنات دے لوگوں نبی پاک نے صلوات و سلام نے دنیا تے رہن دا طریقہ بھی دس دیتا ہے سلیقہ بھی دس دیتا ہے دنیا تے رہن دی جاچ بھی دس دیتی ہے پوری کائنات دے امام ہو کے اپنی بیٹی نو او دے گھر ملن واسطے جایا کر دے سن ایتھے کہندا جی تھی دے گھر دا پانی بھی حرام ہے کہندا تھی دے گھر دا پانی پینا کہندا پانی نہیں پینا نہ کھانا کھانا ہے تے او دا عیسیٰ بھی دینا میں کہا پانی پیا کر کھانا کھایا کر لیکن حق وراثت نہ دبایا کر کہندا پانی نہیں پینا کھانا نہیں کھانا تے حق وراثت بھی نہیں دینا اللہ اپنی مرضی دا دین ہے نا اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی نو مل واسطے جاندے اور حدیث پاک دے اندر آندا ہے نبی پاک مل واسطے جاندے تے بیٹی اٹھ کے استقبال کر دی تے بیٹی مل واسطے آندی تے میرے پیغمبر اٹھ کے استقبال کر دے واہ سونیا تیرے گھرانے تو صدقے جاواں لوگاں نو جین دا طریقہ دس دیتا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام گئے نے میرے پیغمبر نے صلوات و سلام نے دائیں بائیں ویکھیا آپ فرماندے نے بیٹی فاطمہ این علی میرا علی کتھے وے بابا جی میری تے علی دی کسے معاملے دے اندر لڑائی ہو گئی ہے جھگڑا ہو گئی ہے
تے علی ناراض ہو کے گھر چھڈ کے چلے گئے نے اج انہاں دوپہر دا آرام وی گھر دے اندر نہیں کیتا اللہ واہ سونیا میں صدکے جاواں نبی پاک نے نہیں کہا چل بیٹیے علی تیرے نال کیوں لڑ کے گیا تینوں گھر لے چلاں تو کیڑی لاوارسی ہے اللہ اللہ نا نبی پاک نے تیاں وسان دا طریقہ بھی دس دیتا رحمت کائنات نے صلوات و سلام دے صحابہ نال نے آپ فرماندے میرے صحابی جانا میرے علی نو تلاش کر کے آنا صحابی چل دے گئے مسجد نبوی دے اندر تے ویکھیا حضرت علی مسجد نبوی دے اندر لیٹے نے کتھے لیٹے نے کتھے صدقے جاواں کتھے مسجد نبوی تے حضرت علی دے منن والا بھی مسجد وچوں لبدا ہے او دا حضرت علی نال کوئی تعلق نہیں دا مسجد نال جدا مسجد نال تعلق نہیں او دا حضرت علی نال بولو کو گل آئی سمجھ آئی کہ نہیں جدا مسجد نال تعلق نہیں او دا حضرت علی نال بھی تعلق نہیں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی آئے محبوب جی علی مسجد نبوی دے اندر لیٹے نے نبی پاک نے نہیں کیا جا علی نو بلا لیا میرے پیغمبر آپ اٹھے نے رحمت کائنات نے صلوات و سلام نے رشتے نبھان دا طریقہ دس دیتا ہے میرے پیغمبر نے رشتے نبھان دی جاٹ دس دیتی ہے نبی پاک چل دے مسجد نبوی دے اندر پہنچے نا ویکھیا حضرت علی رضی اللہ عنہ دے جسم تو کپڑا کھٹیا ہے مٹی لگی ہے تے میرے پیغمبر زمین تے بیٹھ گئے رحمت کائنات نے نبوت والے ہتھاں نال حضرت علی دے جسم تو مٹی صاف کیتی ہے تے آپ فرماتے نے کم آباد تراب اٹھ مٹی دے آپے ہواؤ اٹھ مٹی دے باپ نبی پاک نے 2-3 واری کیا اللہ دی قسم راوی حدیث بیان کر دینے جڑا بندہ حضرت علی نو ابو تراب کہہ کے بلایا کردہ سی حضرت علی بڑے خوش ہویا کر دے سن کیونکہ نبی پاک نے حضرت علی نو ابو تراب آکھئے اللہ اللہ صدقے جاواں کون حضرت علی جنہ دے گھر دے اندر میرے پیغمبر دی بیٹی جنہ دے نکاح دے اندر میرے پیغمبر دی بیٹی ایک کو چھوٹا اعداد نہیں بیٹی بھی ہوئے جدے بارے نبی پاک نے فرمایا آسمانہ تو آج ایک فرشتہ ہے آج تو پہلا کدی بھی زمین تے نہیں آیا رب کنو اجازت لے کے آئے رب کنو اجازت لے کے مینوں سلام کہن واسطے آئے رب دا پیغام دین واسطے آئے تے فرشتے نے آ کے سلام کیا رب دا پیغام دیتا ہے دسیا سونیو بے ان فاطمہ تا سیدۃ النساء اہل الجنہ فرمایا سونیو اللہ نے تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے جنتی عورتاں دی سردار خاتون حضرت علی دی اخل خانہ حضرت علی دی بیوی اللہ اکبر گل حضرت فاطمہ دی میں دل دے خطوں مجبور ہوں او جیڑی راگے میں تان دی چھائیں حسنین دیو مائے جدا نام فاطمہ حسنین دیو مائے ساڈا دین محمد ایمان محمد صلی اللہ گاج کے درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم ساڈا دین محمد ایمان محمد سانو جان تو پیارے ساڈی جان محمد محمد دی جیڑی جائیں حسنین دیو مائے جدا نام فاطمہ حسنین دیو مائے ہر کے نسان پھڑیا زہرا دا پاک پلا پردہ
نشین جولی انہیں عورتاں دی واللہ ہر ایک نساء نے پھڑیا زہرا دا پاک پلہ پردہ نشین جولی انہیں عورتاں دی واللہ جو میر کاروائیں حسنین دیو مائیں رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دنال حضرت علی دا نکایت حضرت علی خود بیان کر دینے مسند احمد دی روایت طبقات الکبریٰ دے اندر بھی حدیث موجود نبی پاک نے صلوات و سلام دے پیارے علی فرمان دینے جدوں میرا نکاح حضرت فاطمہ نال ہویا نا نبی پاک نے میرے نکاح دے اندر سیدہ فاطمہ دے دیتیاں نا تے نبی پاک نے صلوات و سلام نے 5-6 چیزاں ضروری دیتیاں اپنی بیٹی نو اللہ کائنات دے لوگوں ٹرک جہید دا نہیں دیتا میرے پیغمبر نے ہمیں 4-5 چیزاں دیتیاں نے لیکن سب تو قیمتی 2 چیزاں میرے پیغمبر نے دیتیاں ایک بیٹی نو قرآن دی دولت دیتی ہیں تے دوسری صبر دی دولت دیتی ہے نبی پاک نے دسے ہے دیاں دے کار جہید نال نہیں وس دے صبر نال تے قرآن نال وس دے اگر بیٹی کوڑے قرآن پاک دی دولت ہوئے صبر دی دولت ہوئے تے بیٹی کدی بھی اپنے خامد نال غربت دی وجہ کر کے لڑائی کر دی آج ساڑھے کران دے اندر طلاقاں تک گلاں پہنچ جاندیاں نے وجہ کیا ہے خواتین دے اندر صبر نہیں تے بالخصوص جڑیاں بہتیاں پڑھیاں لکھیاں نے نا میں اپنے کو گل نہیں کر رہا تیرے ملک دا سروے آیا ہے زیادہ پڑھیاں لکھیاں خواتین طلاق دا مطالبہ کر دیاں اللہ اس تعلیم دا کی کرنا ہے جڑی تعلیم گھر وسان دا طریقہ نہ دس سکے اس تعلیم دا کی کرنا ہے صدقے جاواں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے اپنی بیٹی نو ضروری چیزاں دیتیاں نبی پاک دے علی فرماندے نے فاطمہ میرے نال رل کے کام کریا کر دیاں کر دی جناب کر دے اندر چکی پیا کر دیاں چکی چلایا کر دیاں میں کنویں دنوں پانی نکالیا کر دا حضرت علی فرماندے نے ایک دن میں کی ویکھیا حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے ہتھاں تے چھالے بنے نے تے پانی نکال کر کے میرے سینے دے اندر درد ہون لگی ہے ادھر نبی پاک نے صلوات و سلام دو کچھ نوکر غلام ملے حضرت علی کہن گے فاطمہ تیرے بابا محمد صلی اللہ علیہ وسلم دے کولے کچھ لونڈیاں غلام آئے نے جاؤ نا کوئی لونڈی لے آؤ کو غلام لے آؤ تواڈے واسطے آسانی ہو جائے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ کا چل دیاں نبی پاک کو آئیاں نا سلام کیتا ہے بابا جان نو کچھ دیر بیٹھیاں نے تیوں جی خالی واپس جان لگیاں نبی پاک نے صلوات و سلام فرماندے نے بیٹی کیویں آئی سے بابا جی بس تانوں سلام کرن واسطے آئی حوصلہ نہیں پیا ہمت نہیں پئی اپنے بابا جان کو سوال کر سکن کو تقاضا کر سکن آپ چلیاں گئیاں نے حضرت علی کہن لگے سنا فاطمہ کی بنیا فرمان لگیاں میری تے ہمت نہیں پئی بابا جان نال کوئی گل کراں فرماندے نے چل میں تیرے نال چلنا وا حضرت علی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہما چل دے نبی پاک نے صلوات و سلام دے کوڑائے آ کے اپنی داستان سنائی محبوب جی ویکھو نا میرے سینے دے اندر درد ہون لگ گیا پانی کھینچ کر کے فاطمہ دے ہتھاں تے چھالے بن گئے نے اللہ نبی پاک نے صلوات و سلام فرماندے نے علی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہما گل سنو تسی لونڈی غلام مانگ دے پیو ہے جڑے لونڈیاں تے غلام نے میں انہاں نوں فروخت کراں گا او جڑی دولت تے پیسے آن گے میں اپنے اصحاب صفا تے خرچ کراں گا جڑے اپنا سارا کچھ چھوڑ کر کے دین دی سر بلندی واسطے قرآن سیکھن واسطے حدیث سیکھن واسطے مسجد نبوی دے اندر ڈیرے لگائے نے اتنی گل میرے پیغمبر نے کیتی ہیں تے علی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہما واپس اپنے گھر آ گئے کوئی گل نہیں کیتی ہن بیٹی سی نا کیڑا باپ ہے جڑا بیٹی دا دکھ برداشت کر سکدے پھر بیٹی فاطمہ گئے تے بابا محمد
محمد ہوئے صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے جنہیں فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا نبی پاک علیہ السلام پیچھے چل دے حضرت علی دے گھر جمدر گئے آپ فرماندے نے بیٹی فاطمہ تسی کچھ لین واسطے آئے سو جی بابا جان آپ فرماندے نے بیٹی میں تانوں لونڈی تے غلام نالو بہتر عمل نہ دس دیواں او عمل دساں جڑے مینوں جبریل دس کے گئے نے بیٹی انج کریا کر رات سون تو پہلا 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کر 33 مرتبہ الحمدللہ پڑھ لیا کر 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کر اللہ تیریاں ساریاں تھکاوٹاں دور کر چھڑے گا حضرت علی رضی اللہ عنہ خود بیان کر دینے میں ساری زندگی نبی پاک دے دسے ہوئے وظیفے نو نہیں چھڑیا حضرت علی رضی اللہ عنہ کون علی جدے گھر دے اندر میرے پیغمبر دی بیٹی کائنات دے لوگو حضرت علی رضی اللہ عنہ ایک دن مسجد نبوی دے اندر میرے پیغمبر دے منبر دے قریب بیٹھے نے ایک صحابی دے درمیان مسلم دے اندر حضرت علی دے نام دا ذکر نہیں دوسری روایت دے اندر حضرت علی دا نام آئے حضرت علی تے دوسرے صحابی آپ دے اندر بحث کر دے پہنے دوسرے صحابی کہندے نے اے جڑا بندہ بیت اللہ دے اندر مسجد حرام دی جناب تعمیر کر دے بیت اللہ دے اندر حاجیاں نو پانی پلاوندا ہے او دا مقام زیادہ ہے حضرت علی فرماندے نے جڑا بندہ اللہ دے رستے دے اندر جہاد کر دے او دا مقام زیادہ ہے اے صحابی دیاں صحابیاں دیاں آپ دے اندر باتاں ہویاں اللہ اکبر اللہ تے آواز نہ ذرا بلند ہو گیاں میرے پیغمبر دے عمر آئے فرمان لگے یار آوازاں بلند نہ کرو نبی پاک دے منبر دے قریب آپ آنگے آپ آسیوں نہ کڑو مسئلہ پوچھ لوانگے میرے پیغمبر تشریف لے کے آئے حضرت علی دا نظریہ سی وہ بندہ عظمت والے جڑا ایمان لے آن دے بعد اللہ دے رستے دے اندر جہاد کر دائے دوسرے صحابی کہندے سن مسجد حرام دی تعمیر کرن والا اور حاجیاں نو پانی پلان والا فضیلت والا ہے میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے اجعلتم سقایۃ الحاجی و عمارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاہد فی سبیل اللہ لا یستوون عند اللہ واللہ لا یہدی القوم الظالمین الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ هم الفائزون يبشركم ربكم برحمة منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم اللہ نے جڑی رائے حضرت علی دی زمین تے سی او کوئی کائنات دے رب نے آسمانہ تو قرآن پاک دی آیت بنا کے نازل فرما دیتا اللہ فرماندے نے یا تسی برابر سمجھ لیے حاجیاں نو پانی پلانا تے بیت اللہ دی تعمیر کرنا فرمایا نانا وجاہد فی سبیل اللہ لا یستوون عند اللہ اللہ دے ہاں برابر نہیں او کوئی اللہ دے ہاں عزت والے مقام والے جڑا اللہ دے رستے دے اندر جہاد کردا ہے تے اللہ دی ذات تے ایمان لے آندے ایڈا مقام زیادہ ہے اللہ نے کہ پوری ڈیٹیل بیان کر دیتی انہاں دا اجر بھی بیان کر دیتا کون حضرت علی رضی اللہ عنہ نبی پاک تبوک تے جان لگے نا حضرت علی رضی اللہ عنہ نبی پاک نے مدینے دا نگران مقرر کر دیتا رحمت کائنات دے علی چل دے آئے کہنے لگے محبوب جی میرا بھی دل کر دے میں کافراں دے نال جا کے
یاد کراؤں. میرے پیغمبر فرماندے نے علی کیا تو اس بات تے راضی نہیں جویں قارون حضرت موسیٰ دے ہاں مقام سی ایویں اللہ نے علی تینوں میرے ہاں مقام دیتا ہے. لیکن علی گل سن غیر انہ لا نبی بعدی میرے تو بعد نبی کوئی نہیں. اللہ کو اکبر لاؤ کائنات دے لوگوں کون نے علی رضی اللہ خدا نو صدقے جاواں میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے ایک موقع تے فرمایا فرماندے نے انت منی وانا منکا علی تو میرا ہے تے میں تیرا واں علی تو میرے وچوں تے میں تیرے وچوں یعنی علی میرا تیرا پیار میری تیری محبت علی تو میرا تے میں تیرا. اللہ اکبر اللہ سیدنا حضرت براء ابن عازب رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام سفر دے اندر اسی نبی پاک علیہ السلام دے نال اینڈ چلدے ہیں زور دا ٹائم ہویا اذان پڑھی گئی نماز پڑھی گئی رحمت کائنات علیہ السلام کھڑے ہوئے میرے پیغمبر نے حضرت علی دا ہاتھ پکڑ لیا رحمت کائنات علیہ السلام فرماتے میرے صحابہ کیا تانوں اس بات دا پتہ ہے کہ میں تمام مومناں نوں انہاں دیاں جاناں تو بھی قریب ہوں میں ہر مومن نوں انہاں دیاں جاناں تو بھی قریب ہوں. نبی پاک دے صحابی کہندے نے سونےو کیوں نہیں پھر میرے پیغمبر فرماتے ہیں نبی پاک فرماتے ہیں میرے صحابہ سن لو من قلت مولا فعلی مولا جدا میں مولا خدا علی مولا جڑا میرے نال پیار کر دے وہ علی نال پیار کرے جدی میرے نال محبت ہے وہ دی علی نال بھی محبت ہونی چاہیے. اگے نبی پاک فرماتے ہیں اللہم والی من والہ میرے پیغمبر فرماتے ہیں اللہ جڑا علی نال پیار کرے تو دے نال پیار کر اللہ جڑا علی نال محبت کرے تو دے نال محبت کر اللہ جڑا علی نال بغض رکھے تو دے نال بغض رکھ. اللہ اکبر اللہ انہیں تے حضرات تشریح کر دیواں من قلت مولا فعلی مولا کئی لوگ کہندے نے مولا تو مراد مشکل کشا مولا تو مراد بولو اگر دا اے معنی کیتا جائے تے اگلے الفاظ دا کی معنی ہوئے گا. نبی پاک نے فرمایا اللہ جڑا علی دا مشکل کشا وہ میرا بھی مشکل کشا ہے. نبی پاک نے فرمایا جڑا علی نال پیار کرے او دا میرے نال بھی پیار ہے جڑا علی نال بغض رکھ دے اللہ تو دے نال بغض رکھ. اللہ اکبر اللہ اپنے کولو اپنی مرضی دے مانے پھر بڑے مزے دی گل ہے بالخصوص بات سمجھن والی اگر اس بات نو من بھی لے آ جائے نا من کنت مولا فعلی مولا جدا میں مولا او دا علی مولا تے کدی انہاں دی زبان وچوں کدی سنیا جے انہاں نبی پاک نو کیا ہوئے مولا بولو کدی نبی پاک نو کیا مولا حالاں پہلے نبی پاک نے مولا کنوں کیا ہے بولو کنوں کیا ہے یہ مطلب دا دین ہے مرضی دا دین ہے جڑی گل اپنے دل نو لگی اپنی مرضی دا معنی کر لیا اپنی مرضی دا مطلب لے لیا. من قلت مولا فعلی مولا نبی پاک نے فرمایا جدا علی مولا ادا میں مولا جدا میں اودا اودا علی مولا. اللہ کو اکبر اللہ دوسری حدیث پیش کرا نبی پاک نے فرمایا علی تیرے نال پیار کرن والا مومن ہوئے گا تیرے نال بغض رکھن والا منافق ہوئے گا. اور سیدنا حضرت علی بولو رضی اللہ تعالی عنہ فرماندے نے دو گروہ میری وجہ کر کے جہنم دے اندر جان گے. کنے دو گروہ ایک میری محبت دی وجہ کر کے اور ایک میرے بغض دی وجہ کر کے. محبت تو مراد جڑے حضرت علی دی محبت دے اندر کہندے نا اے تسی سن دے رہندے ہو سوشل میڈیا تے حضرت علی نو رب نال بھی وڈا کر چھڑ دے نے بے ایمان. حالاں رب نبی علی ولی اسلام نے کچھ حداں مقرر کیتیاں نے اسلام نے کوئی قانون بنائے نے ایتھے حضرات ایڈے کفریہ جملے بولے جاندے نے میں بیان نہیں کر سکتا. حضرات آئیے غور کرنا حضرت علی نال محبت صحیح بخاری دی روایت ہے میرے توڑے پیرو مرشد جناب محمد ٹلے پہ آگے درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم. نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی
حضرت ساغل بن سعد رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے صلوات و سلام نے خیبر دے موقع تے ایک دن اعلان فرمایا فرماندے نے کل میں اسلام دا جھنڈا اس بندے نو دواں جس نال اللہ بھی پیار کر دے اللہ دا رسول بھی پیار کر دے اللہ تے او دا رسول او دے نال پیار کر دے نے او اللہ تے او دے رسول نال پیار کر دے ایسا خوش نصیب ہوئے گا اللہ تعالیٰ او دے ہاتھ تے اسلام نو فتح عطا کر دے گا ان صحابہ بے قرار نے اتنی بڑی سعادت کنوں ملے گی اتنی بڑی عظمت کنوں ملے گی میرے پیغمبر صبح تشریف لے کر کے آئے ہیں نبی پاک نے صلوات و سلام دے صحابہ رحمت کائنات نے پورے مجمع تے نظر دوڑائی ہے میرے پیغمبر نو حضرت علی نظر نہیں آئے میں پہلے بخاری پاک دی حدیث سنا چکے ہاں اللہ دی قسم حضرت علی نبی پاک نو نظر نہیں سنام دیتے آپ بے قرار ہو جایا کر دے سن بلکہ سیدہ ام عطیہ رضی اللہ خود عنہا بیان کر دیا نے نبی پاک نے ایک لشکر روانہ کیتے اس لشکر دے اندر حضرت علی رضی اللہ خود عنہ کو بھی موجود نے جو ہی میرے پیغمبر دیاں اکھاں تو حضرت علی او جلوئے نے نبی پاک نے ہاتھ چک لینے آپ فرماندے نے اللہم لا تم اتنی گتا ترینی علیہ اللہ میں نو نی دیر تک موت نہ دیں جنی دیر تک میرا علی میں نو نہ دے سجائے جنی دیر تک میں نو میرا علی نظر نہ آڈے آج بھی نبی پاک نو خیبر دے موقع تے حضرت علی رضی اللہ خود عنہ نظر نہیں آئے آپ فرماتے نے اینا علی میرا علی کی تھے وے صحابہ کہندے نے محبوب جی علی دیاں تے اکھاں درد کر دیاں نے علی دیاں تے اکھاں خراب نے رحمت کائنات فرماندے نے بلایا جائے میرے علی نو رضی اللہ عنہ حضرت علی آئے نے آپ نے فرمایا علی کی گل ہے سونے میری اکھاں درد کر دیاں نے آپ فرماتے نے علی قریب ہو جاؤ حضرت علی میرے پیغمبر دے قریب ہوئے نے رحمت کائنات نے اپنے منہ مبارک دے اندروں لعا مبارک نکالی ہے حضرت علی دی اکھاں تے لگائے حضرت علی فرماتے نے نبی پاک دا لب لگن دی تیرے درداں وی مک گئیاں تے مرداں وی مک گئیاں میرے پیغمبر دا لب لگیا میرے پیغمبر دا اوے لب لگیا پیڑاں مکیاں نے لب لگیا پیڑاں مکیاں نے لب لگیا پیڑاں مکیاں نے جوڑے گئیاں گھڑیاں ٹوٹیاں نے او بھکاں مکیاں سارے لشکیر دیاں وا شاناں بدر منیر دیاں وا شاناں بدر منیر دیاں ایسی لب مبروک پیاری ہے برکت دی بھری پٹاری ہے ایسی لب مبروک پیاری ہے برکت دی بھری پٹاری ہے انگلاں چوں چشمے جاری ہے کیا شانہ سوہنے پیر دیاں وا شانہ بدر منیری دیا اور گالا یہ محبت دا جملہ کہہ دے ماں او دی جتی اتوں میں پگوارا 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 اے پگ کی سارا جگوارا او دی جتی اتوں میں پگوارا اے پگ کی سارا جگوارا اے نئی ریساں شیمہ دے ویر دیاں واشانہ بدر منیر دیاں اللہ اللہ مشہد کے جاواں نبی پاک نے صلوات و سلام فرما دے لے علی اسلام دا جھنڈا لے لے اور حدیث پاک دے اندر دوسری
دوسری روایت دے اندر آندے میرے پیغمبر نے اپنے ہتھاں نال حضرت علی نو نیزہ بھی دے دیتا ہے، اسلام دا جھنڈا بھی دے دیتا ہے۔ آپ فرماتے نے علی جا خیبر دے سامنے جا کے پڑاؤ ڈالے تے یہودیاں نو اسلام دی دعوت دے، اگر تیری دعوت قبول کر لین تے انہاں نو فرائض دا حکم دے۔ حضرت علی گئے نے، نبی پاک فرماندے نے علی تیری دعوت دی وجہ کر کے ایک بندے نو بھی کلمہ نصیب ہو گیا تے تیرے واسطے سرخ اونٹاں نالوں بہتر ہے۔ حضرت علی گئے نے جا کے دعوت دیتی اسلام دی، انہاں جناب انکار کر دیتا ہے دے پہلے قلعے دا اے جناب انہاں دا بادشاہ سردار جدا نام مرحب ہے، یہ تلوار لے کے باہر نکل آئے، کہندے علی تینوں نہیں پتا میرا نام مرحب تے خیبر جان دے، میں مسئلے تے معاملے دے اندر ایڈا سمندار تے دناواں میں جویں استعمال کرنا میرا ہر حربہ کامیاب ہوندے۔ تے حضرت علی فرماندے نے کہن لگے حضرت علی کہن لگے تے تیرا نام مرحب ہے تے میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے، میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے، میری ماں شیر یعنی شیر میرا نام میری ماں نے حیدر رکھیا ہے۔ اللہ کو اقبلا مقابلہ کر لینے آ لڑائیاں کر لینے آ اللہ میں اکثر کہندا ہوں حضرت علی دے منن والا وال کھچن والا نہیں ہوندا، حضرت علی دے منن والا چہرہ کٹن والا نہیں ہوندا، حضرت علی دے منن والا سینہ پٹن والا نہیں ہوندا، حضرت علی دے منن والا کپڑے پھاڑن والا نہیں ہوندا، حضرت علی دے منن والا مجاہد ہویا کر دے۔ علی آپ بھی مرد مومن، حضرت علی آپ بھی مجاہد تے منن والے بھی مجاہد، بزدلاں دا حضرت علی نال کوئی تعلق نہیں۔ حضرت علی نال مقابلہ ہوئے پہلے ہی وار کیتے مرحب دے دو ٹکڑے کر کے رکھ دیتے نے۔ اللہ اکبر اللہ کون حضرت علی رضی اللہ عنہ کائنات دے لوگو نبی پاک نے صلوات و سلام دے پیارے میرے پیغمبر دے محبوب علی رضی اللہ عنہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت سعید بن زید رضی اللہ عنہ کو بیان کر دینے میرے پیغمبر ایک دن ہرا پہاڑی تے تشریف فرما، ابو بکر نبی پاک دے نال نے، عمر نبی پاک دے نال نے، عثمان نبی پاک دے نال نے، علی نبی پاک دے نال نے، طلحہ نبی پاک دے نال نے، زبیر نبی پاک دے نال، 6 صحابی میرے پیغمبر دے نال نے۔ کہنے کر کے ہرا پہاڑی نے حرکت کرنی شروع کر دی تھی، میرے پیغمبر فرماتے نے ہرا پہاڑی رک جاؤ، تینوں نہیں پتا تیرے تک نبی ایک صدیق تے شہید موجود نے۔ اللہ اکبر اللہ حضرت علی دی شہادت دیاں پشین گوئیاں میرے پیغمبر نے کر دیتیاں نے۔ غزوہ بدر ہویا نا حضرت علی رضی اللہ تعالی میرے پیغمبر صلوات و سلام انج کفار دے سامنے لڑائی واسطے نکلے نے۔ ادھر جناب عتبہ شیبہ تے ولید آئے نے، کہندے نے آؤ ساڈے نال کون لڑائی کردا ہے؟ نبی پاک دے انصار صحابہ نکلے نے، یہ کہن لگے اسی تواڈے نال نہیں لڑنا، اپنے چچیاں دی اولاد نال لڑنے۔ میرے پیغمبر فرماتے نے قم یا علی، قم یا علی، قم یا حمدہ، قم یا عبیدہ، اٹھ علی اٹھنا لڑائی واسطے کھڑا ہو جاؤ، اٹھو چچا جی حمدہ اٹھو لڑائی واسطے تیار ہو جو، اٹھو عبیدہ اٹھو لڑائی واسطے تیار ہو جو۔ اینج کر کے عتبہ شیبہ ولید دے مقابلے دے اندر نکلے نے، انہاں نو ڈھیر کر کے رکھ دیتا ہے۔ اللہ اکبر گردناں اڑا دیتیاں نے، جہنم واصل کر دیتا ہے۔ کون؟ علی رضی اللہ عنہ کائنات دے لوگو حضرت علی رضی اللہ عنہ دے نال نبی پاک دے صدیق دا بڑا پیار، حضرت علی دے نال نبی پاک دے فاروق دا بڑا پیار، حضرت علی دے نال میرے پیغمبر دے عثمان دا بڑا پیار، دیگر صحابہ دا بڑا پیار۔ بخاری پاک دی روایت ایک دن عصر دی نماز پڑھا کے حضرت ابو بکر رضی اللہ عنہ نکلے نے، حضرت ابو بکر دا دور خلافت ہے۔ اللہ اکبر ویکھیا جے میرے وال، اللہ دی قسم میرا یقین ہے نماز ابو بکر نے پڑھائی علی نے پیچھے پڑھی۔ نماز پڑھان والے کون؟ پیچھے پڑھن والے کون؟ حضرت علی۔ نماز پڑھان والے حضرت عمر، پیچھے پڑھن والے کون؟ نماز پڑھان والے حضرت عثمان، پیچھے پڑھن والے کون؟
جڑا بندہ ابو بکرو عثمانو علی دے بارے کو گلاں کر دے او دا حضرت علی دیاں نمازاں دے بارے کی خیال ہے؟ حضرت علی دیاں نمازاں دے بارے کی خیال ہے؟ اللہ اکبر اللہ، یہ حضرت علی دیاں نمازاں ٹھیک نے، پھر ابو بکر بھی، حضرت عمر بھی، حضرت عثمان بھی رضی اللہ خود تان کو۔ اور میں تو انہوں ایک اور مزے دی گل دساں، نبی دی بیٹی علی دے کر، علی دی بیٹی عمر دے کر، عمر دی بیٹی محمد دے کر صلی اللہ وہ کیویں جدا کر سکنا ہے انہوں نے ایک دوسرے تو کیویں وقت کر سکنے؟ نوکر آل صحابت سب حبداران دا سوہنے دے غم خار نبی دیاں یاران دا۔ کو سبحان اللہ۔ اوہ ساڑھے دل دے اندر نبی پاک دے کسے ایک صحابی دے بارے میڑ، نبی پاک دے اہل بیت دے کسے ایک فرد دے بارے بھی میڑ دے جدے دل دے اندر میلے او دیاں نمازاں رو دے کسے کام دے نہیں جے۔ نوکر آل صحابت سب حبداران دا چھوڑے دے غم خار نبی دیاں یاران دا۔ نوکر آل صحابت سب حبداران دا چھوڑے دے غم خار نبی دیاں یاران دا۔ آل صحاب ایک دوجے کولوں وکھ نہیں، آل صحاب ایک دوجے کولوں وکھ نہیں، دس دائیں قرآن دے وچ شک نہیں۔ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ آل صحاب ایک دوجے کولوں وکھ نہیں، دس دائیں قرآن دے وچ شک نہیں، وچ قرآن دے ذکر انہاں دے پیاران دا، وچ قرآن ذکر انہاں دے پیاران دا، سونے دے غم خار نبی دیاں یاران دا۔ میری جان صحابہ، ایمان صحابہ، پہچان صحابہ، دل جان صحابہ، میری جان صحابہ، ایمان صحابہ، پہچان صحابہ، دل جان صحابہ۔ نوکر آل صحابت سب حبداران دا سونے دے غم خار نبی دیاں یاران دا۔ ابو بکر فاروق عثمان علی کھوویں اے کوئی نعرہ ہر تھاں گلی گلی ہووے۔ ابو بکر فاروق عثمان علی کھوویں، ابو بکر فاروق عثمان علی کھوویں، اے کوئی نعرہ ہر تھاں گلی گلی کھوویں۔ امت تے احسان انہاں کرداران دا، امت تے احسان انہاں کرداران دا، سونے دے غم خار نبی دیاں یار۔ ایک باری ٹھنڈ پاؤ ذرا محبت نال پڑھو گا، سونے دے غم خار نبی دیاں یاران دا، سونے نوکر آل صحاب سب حبداران دا، سونے دے غم خار نبی دیاں یاران دا، سونے دے غم خار نبی دیاں حبداران دا۔ اللہ اللہ بڑا محبت والا جملہ محبت دنال سماعت فرمانا۔ سونے دے غسنین دلاں وچ وس دینے، آقا دے غسنین دلاں وچ وس دینے، امت نویں دین دا رستہ دس دینے۔
آقا دے غسنین دلاں وچ وسدے نے امت نویں دین دا رستا دسدے نے ساجد خادم جنت دے سرداراں دا ساجد خادم جنت دے سرداراں دا سونے دے غم خار نبی دیاں یاراں دا نوکر آل صحابت سب حبداراں دا سونے دے غم خار نبی دیاں یاراں دا آقا دے کل صحابہ سچے نے آنکھو بے شک آقا دے کل صحابہ سچے نے آقا دے ہر بندے دی توجہ ہے بڑا وڈا جملہ جی انشاءاللہ اگلے سال تک محرم تک کے تواڈے سینے دے اندر اس جملے دی ٹھنڈ رہنی جے محبت نال سنیا جے آقا دے کل صحابہ سچے نے صدیق عمر تے وچ روزے تے ستے نے آقا دے تے کل صحابہ سچے نے صدیق عمر تے وچ روزے تے ستے نے چل مدینے ویکھ لجوڑ مزاراں دا چل مدینے چل مدینے چل مدینے ویکھ لجوڑ مزاراں دا سونے دے غم خار نبی دیاں یاراں دا نوکر آل صحابت سب حبداراں دا سونے دے غم خار نبی دیاں یاراں دا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا صدقے جہاں حضرت علی حضرت ابو بکر دے پیچھے نماز پڑھی حضرت ابو بکر مسجد نبوی چو باہر نکلے تے ویکھیا گلی دے اندر حضرت حسن کھیر رہنے رضی اللہ تعالی رضی بس میں گل مقامہ باتاں دے بڑیاں کرن والیاں ٹائم ہو گیا آخری بات کر کے بات ختم کرا سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ ویکھ رہے نے حضرت ابو بکر نے حضرت حسن نو کندیاں تے اٹھا لیا اور حدیث پاک دے اندر آندا ہے اے کندیاں تو نیچے نیچے جڑا حصہ سی نا حضرت حسین دا نبی پاک نال ملدا سی تے کندیاں تو اوپرلا حصہ حضرت حسن دا سیم ٹو سیم میرے نبی ورگا میرے پیغمبر جیسا چہرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر نے کندھے آتے چکے آتے فرماندے نے بی ابی شبیہم بن نبی لیسا بی علی حسن تیرے تو میرے ماں باپ قربان ہیں تیری شکل تیرے بابا علی نال نہیں مردی تیری شکل تیرے نانا محمد نال ملدی اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے حضرت علی نے گل سنی تے ویکھ کے مسکرا پے سن کے ہن دشمناں دی گل سن کے کو مسکراندا پلا دشمناں دی گل سن کے بھلا کو مسکراندا ہے ادا مطلب رحماؤ بینہم حضرت عمر دی محبت کی ہے ایک دن نا پرانا جہا کمبل حضرت علی رضی اللہ تعالیٰ لیا شیڑاں کسیاں ہوئیاں تے ایک ساتھی کہن لگے حضرت جی ہور کمبل تو انہوں لے دینے ہیں چادر ہور لے دینے ہیں اے بدل لو تے حضرت علی سسکیاں لے کے رون لگ گئے فرمان لگے ساتھی اگر میرے کو گستاخی ہوئی ہے تے میں معذرت چاہنا تہاڈا دل دکھیا ہے فرمان لگے ایسی گل نہیں اے جڑی چادر ہے نا اے جڑا کمبل ہے میرے جگری یار عمر نے مینوں دیتا ہے ایک کمبل کنے دیتا ہے میرے جگری یار روحہ ماؤ
روحماؤ انشاءاللہ پھر کسی موقع تے حضرت علی دی محبت حضرت امیر معاویہ دی محبت بیان کرانگے حضرات سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ ساڑھے امام دا حصہ ہے حضرت علی دا کردار حضرت علی دا عقیدہ حضرت علی دے گھر دا ماحول ایک الگ ٹاپک ہے پھر کسی موقع تے انشاءاللہ بیان کرانگے اللہ سانو سیدنا حضرت علی دی سچی محبت نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین